غریب دی نوکری کرن آیا جتوں میں کل گل مکائی ہے اتھوں شروع پہ کرنا لاشاں بہوں چاہیاں تے نہیں آکھیا میں غریب ہاں جو میرا کم ہے میں اپنا کرے سا جو تواڈی ڈیوٹی ہے تسا اپنی ادا کرے آئے پردہ غیبت اچ خون رومنا لگے بیٹھے تے جنازیاں تے پردے غریب دی او مائی ودیے جڑی توڑ ون کے مکانا چلے دی ہے بسم اللہ کریں سے بہوں لاشاں اوکھیاں علی اکبر بہوں اوکھا قاسم چڑنا بہوں اوکھا کوئی 5 میل توں کوئی 7 میل توں کوئی 9 میل توں پر کئی بھی لاش غریب سوکھیاں نہیں چاہیے کھانجی جڑے انج مرندے اننا او سوکھا چاون نن دیں دے سیدزادہ ہر لاش وستے اکبر دے بابے نون لڑنا پیا 72 گھنٹے دا تسا 69 لاشا چاہ کے کہیں واری نے ساکھیا میں غریب ہاں تو جدہ بھیڑا دا مان بائی کٹا کے لے گیا بولے لکھاں دشمنہ دے آگ دے جھوچی آواز نال ترائے واری آکھیا سے لوگو ہون میں غریب ہاں اے کوئی دیر لگ دیئے میں نے اسے معصوم علی اصغر دی زخمی گردن دی قسم میں بار بار نہیں سپیر مولا تو پن کے کربلا ون کے کربلا دی گلیاں ٹور کے میں شبیر تو تیری ہنج پندہ جو میں توڑے دکھ پڑھاں تے ازادار دی اکھ وسے تے کرن بلوچاں بلکہ 2 ضلعہ 3 دا مجمع میری ویرون منگی ہوئی موتے ایک دے مرنا ہے نا میں شام علی دے بوئے تے سجدہ کر کے پنے جدہ مراں پڑھ دا تیرے ویران دے مسائے ہوا اکھ اس تیرے غریب برا دے غام دے ہنجے ہوئے جدہ ترائے واری آکھیا لینا میں غریب ہاں ایک بچ گیا ہی او آپ پہ وانجنا سکدا ستا پہ آئی پینگیج تو سکال سنیں آج پہلے تو پہلے وقت سنیں ہوندہ میں وقت پڑھا جو کربلائج حسین دی فتح دا زامن علی اصغر کربلا تو لے کے نا شام دے ویندیاں تائیں خان جی 36 شہرن 45 شہرن سیدزادہ 100 شہرن جتنے شہرن پھرایا نے نا جدہ سانگا ونجے نا ہر سر در ویک کے ہر کوئی آدھائی لڑے ہو سی تو جدہ علی اصغر ویک کے نا قاتل دی مائی آدھی آئی استمان و مائی نہ سبے شاباش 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 آخرین مرحبا جزاکم اللہ جنو قاتل رنن او سری اصغر دا دکھ پڑھنے ہائی چولے ذرا تھوڑی دیر کی بلا جان سنبھل کے بیٹا جی ہائی چولے چولہ چھوڑ کے زمین تے آیا اینج ایک تلی رکھی زمین تے دو جہت میدان الوداع کیا دن کوئی نہیں رہا تو میں حاضرہ میرے جیندیا اکبر دے قاتلان دے سامنے غریب نہ سلا میں اصغر حاضرہ ماں ڈٹھے منظر جو پتر مٹی تے جہندی اولاد ہنے نصیب ہوئے جیڑا سکھ دے آج 9 محرم دے دیں دا صدقہ اسے معصوم دے سڑے ہوئے جھولے دا صدقہ
تواڈے ذمے میرے ذمے جیندے جیندے ذمے اولاد دیاں دعائیں مالک علی اصغر دے ماتمی عطا فرما ماں دی فطرت کی آئی چلو سوکھا کر کے پوچھاں ماں جھولے چ پتر لٹاوے تے تھوڑی دیر بعد آ کے ویکھے جو پتر مٹی تے فوراں چیسی کپڑے صاف کرے سی چمسی بسم اللہ پڑھ سی واپس جھولے سمے سی یا جھولی پڑے سی ماں مٹی تے پتر ڈٹھا تے اپنے دروازے ہل دوڑ پئی اما فضا جی علی دی پیاری نو دروازے تے لگی وان جیڑی حالت اچ بیٹھے نے ایک واری میرا بادشاہ اندر بلا کچھ حصہ میں کل 5:30 بجے دے لگ بھگ شہادت نہ پڑھنے اے ایک جملہ تو سنو گا شبیر دی کیڑی حالت ہے شہادت نہیں حالت ایتھے تلوار تے متھا سر تو لے کے پیراں تائیں زخم ہر زخم وچوں لڑدا ہویا خون ہر پاسوں مارن والے قاتل ایس حد تے ساریاں لاشاں ہائے کرنا ذرا ذہن کربلا لے مہند نقشہ بنا دوجے حد تے بہنا دے خیمے کدی لاشاں میں کیا دن روت میری آئی ٹور تو سگئے ہو وات ایک واری لاشاں میں دن تے جیڑی شے اکبر تو ڈھیر پیاری ہے ترائے وار بہن دا خیمہ بے دے واہ بھائی واہ آفرین مرحبا جزاکم اللہ این بجان ویرون وانیانے اشرائن تریجی وار غریب تک ویکھی نا بھین دے خیمے حل تے پالن علی ماں حسین دی غریبی دی ماں بھلا ہوئی بیٹا حضرت فضا چادر دے اشارے ماں دی کنیز دی چادر ویک کے جنو ماں سدندائی غریب بم اوکھا اٹھیا اتنا زخمی آئی جدہ اٹھن پیران دیاں تلیاں جو خون پہ لڑتا سہارا ہاتھ ذوالفقار دی تیج دروازے دیا کر دے اممہ میں نہ اوکھے ویلے سدے دیر پہلے گیا نہ ہون میں او حسین نہیں آئے کر سکو ترو کے پیا دن اممہ میں شام دی فوج بم ماریا ہے صبح تو لے کے دوپہر ڈلن تائیں میں سارا زخمیاں اممہ اوکھے ویلے سدے نے فضا دی مروہ دی اممہ میں تن نبی دی مہر تے ڈٹھا میں تینوں جبرائیل دے پران تے ڈٹھا میں تینوں بطول دی جھولی اچ ڈٹھا میں تینوں اس حالت جو ایکن واسطے دین دی نہیں میں نہیں اسدیا اصغر دی ماں سدیا جدہ مادر اصغر دا نام آیا نا بادشاہ دے قدم تیز ہوئے خیمے دے دروازے تے اصغر دی ماں روندی کھلی آئی رائی کھلی ویدی آئی بی بی دے بولن تو پہلے مک گئی تمہید تے شروع ہو گیا مسائب ہاتھ بیٹا کھولو سونا پہ رونے اتھے آوے تا عبادت دا میراج ہو جاوے ہاں سیدہ دا عمر ہے اوکی ستر آگئی پڑھ دے ماں کول آگے پیا دن میرا عباس ماریا گیا تے میں ہو گیا غریب میں لٹی گیا تے تیرے پھینکے بس دین میں جیڑا زخمیاں میں فوجائیں چورا بنینا پوتر چالے ماما لے چبے وہاں جو وستے پھینکے آتے لگی وہاں جا واہ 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 آفرین مرحبا جزاکم اللہ شاباش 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 پھینکے وستے نہیں وستے پھینکے آتے لگی جا پلیندی رویں جے میرا پوتر جوانی چڑھ پوے تو اصغر نو میری قبر دلیا میں قبر چو دعا کرے تھا اے دیر لگ دیئے مجلس پوری ہو منتے تیری آلیہ دے ایک قدم بائرہ ہون تو قربان میرا کروڑ کروڑ اصغر تیرے ایک زخم تو قربان اچھا حضرت علی اصغر ویڑوں باب الحوائج ایدہ واسطہ دے کہ منگیے اللہ راد نہیں کریں دا جیڑی کا یوکھی دعا تے خصوصاً کہیں دی جھولی دے خالی ہے تا آج یعنی رکھ بو وقت نگلی 9 محرم تائیں یاد رکھیا ہے جو علی اصغر کیویں عطا کی تا
ہاں میرے بچے شہزادہ علی اصغر دی فوج، میں روز میرے بیٹے آتے رہے بھی بچے حوصلے نال روسو، آج تواڈے حصے دی مکان ہے شہزادہ پاک دی فوج، آج تسیں میرے بیٹے ساڑے نال رل کے تے ماتم کرنے مولا میں پردہ ہٹنی ہاں پتر دی حالت ویکھو بی بی پردہ ہٹایا جو مظلوم ڈٹھا ہے تو انجے مٹی تے اکھی باندن ہاتھ میدان الوداع کیا دن کوئی نہیں رہا تا پتران دے قاتلان دے سامنے غریب نہ صدا میں نہ لے جا میں اصغر حاضر ہاں اگاں ود کے مٹی تو پتر چایا رانا اللہ کیا دن اصغر دی ماں اے تسے تے میں کدی منگیا کچھ نہیں شاباش شاباش آفرین مرحبا جزاکم اللہ اصغر نو پیاسے میں نبی جائے نانے تم علی جائے بابے تم سیدہ جائے ماں تم حسن جائے امیر تو قداں کچھ نہیں منگیا اے تسا جے تم آنکھیں تو تیرے تس سے پتر وستے اکبر دے قاتلہ تو پانی منگا اللہ مار آفرین مرحبا جزاکم اللہ اچھا تھکیا ہے نہیں موضوع میں پورا پڑھنا ہے مضمون علی اصغر دا میں سارا پڑھنا ہے کوشش کر کے انہیں روندے بھی ہویا چاچا جی ہائے بھی کر دے ہویا ہے تے ذرا شبیر دی قربانی تے سنی میرا نظر رکھی ہویا ہے تنو کلمہ لدہ ہے مسلمان ہے تا احسان کہندہ ہے پتر چاہ کے کھلیا دن منگا پانی بی بی آدھی ہے سیدہ دی ڈھواں منو علی دی دھیاں دے سبکن مولا لیندے ہو لفظ رتوکا تو اڈی ماں دس گئی ہے جی میں اس پانی پیونا ہے شاباش آفرین مرحبا جزاکم اللہ مولا اے میں پتر دے گلے چ رومال ولیٹے ذرا رومال ہٹاؤ نا جتھوں انہوں جام لبنے نشانیاں لگ گئی نا میں دے چھڑنی ہاں پتر توڑے ترکہ توڑے میں تکنیز ہاں پر تو سا باہر لے ویسو توڑا دشمن بے غیرت او اکسن ماں کو لکا کے لے آیا پتر دے ہو میں کرنیاں تیار بات بھامیں دشمنی ہویا اولاد الاکسین ماں بھیجے آئے شبیر پتر واپس کیتا ہے قرآن ہے ان تمثیل بنا لما آنج بی چھولی چھپایا ایک بندہ سمجھو اکھی دی محنت کی تھی اکھی وسیاں ہنجو نال پتر دے چہرے تو مٹی صاف کی تھی اینج دی گرمی آئی جدہ ماں پتر نو دو چھولے پوائے بلکہ میں کل تو ایک لفظ مجلسہ جا کریا اے ہن کربلا دیا ماما اللہ دی کائنات تے پہلی مائے جنجید دے پتر نو آپ کفر پوایا آدھی ایک چولا امانت لیا میں دوجہ دا علی اصغر نو کفن پوا چھوڑے آئے شاباش آفرین مرحبا جزاکم اللہ دو چولے پوائے چھوٹا جیا امامہ سارتے رکھیا چھوٹی جی تلوار پہلو نال لائی مجاہد تیار کر کے اٹھی تے شبیرہ دن ہاں بچڑا میں اندے بی بی آدھی ذرا ایک واری میرے نال آلیہ دے خیمے تا ہی تٹرو اگے شبیر چرن ماں پتر نو اتھے چایا دھی دا ہاتھ نہ پیا آلیہ دے خیمے چاہے تے بی بی ڈٹھائی اکٹھا آندیا اکبر تے جنازے دی مکی ہوئی عباس تے بعد تھکی ہوئی تلیاں ٹیک کے اوکھے اٹھے جدہ بہن برا ہے آمڑے سامنے آگئے اصغر دی ماں درمیانے چاہ کے پتر چرکھیا بادشاہ دے ہتھا دے دیدہ ہاتھ آلیہ دے ہاتھ دے گیا دیا مقدر نار بدول دی نو بڑی آمد اللہ دو موتی عطا کی دیانے ایک پتر ایک دی پتر توڑے حوالے دی توڑی بہن دے حوالے میں سمجھے سامیں خالی آیا ہے مرحبا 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 یا حسین یا حسین یا حسین شاباش شاباش آفرین مرحبا شالا پوتر جنی جتنی بار آگ میں انجھے کیوں ہاتھ بننے ویرون جتنی بار آگ میں پڑھا میں انجھے سمجھے سامنے خالی جھولی آئی ہے تے خالی ٹوری بہنی رومیں علی اصغر دوں تیاری کریں علی اصغر دے ماتم دی
آج کوئی شبیہ کوئی جھولا نہیں ہونا، صرف اصغر یاد کر کے رونا ہے۔ پتر شبیر سینے نال لایا، اتے مظلوم ابا پائی، انجھے 2-4 قدم ٹرین تے پیچھے قدمہ دی آواز، بادشاہ ڈٹھے تا 3.5 سال دی تھی، ارشد ویک کیا دن میرا اللہ میں منگیا کچھ نہیں، ہون بھی اصغر دی زندگی نہ مگدا، بھلا ہوئی جدی ہائی تو تک پہنچیے تیرا بڑا بھلا ہوئے، بزرگا ہون بھی اصغر دی زندگی نہ مگدا، اس جننی ان میریاں ضرباں جدی اس بھرانو تیر لگدا ڈٹھا اے اتھائیں مار ویسی تے شام تائیں میرے قتل دی گواہی گاؤں دے سی، میرا اللہ میری دھی اصغر نو تیر لگدا نہ ویکھے گل کر کے تے بادشاہ انجھے پچھا ویکیا دن معصومہ تم بہت چھولیے جے، میں تیرے ویر واسطے پانی منگا، کون رہ گیا جائے جہائی نہیں کی تھی، ایتھے پتر اتے ابا ہاڑ دی گرمی کربلا دا سہرا 72 گھنٹے دی پیاس، کربلا دے شہیداں علی اصغر او شہیدے جنہوں حسین میدان چلایا انتشامی آدھے ان قرآن آ گیا، ہر پاسوں چیکن چلاون دروان دی آواز ہوئے، حسین انج ہٹا گیا دن قرآن نہیں آیا تطہیل دا آخری حرف ضرور ہے، اے محنت ہے 2 شائیاں دی انہوں پیاس کیتا ہے مجبور ہے، میرا 6 مہینے دا پترے 72 گھنٹے دا دسے دریا واندے پہنتے تو آٹے نہیں ہے دی دادی دا حق بارے، واندے دی مانتے اتنا دے ہو چاہ میرے اصغر دی پیاس وجہ ہے، ہاں بھائی قدیہ لے ہوں دریا دا کنارے خان صاحبان سارے صاحب اولاد بیٹھے تو اڈی اجازت ہوئے جڑیاں پردے جو بیٹھی انہا الحمدللہ وہ ہیں میریاں دھیاں تے بہنہ میری غیرت پرانے مدہ خان مصائب روک کے اتھے ایک پردے داراں تے سوال کریں دیں اجازت ہے کر لما چیزیاں اکھی آلیہ دے برکے نو رومن آلیاں دھیاں بہنہ کہیں دی جولی 6 ماہ دا 5 ماہ دا 7 ماہ دا بچہ نصیب نے دسو ایڈے چھوٹے بچے نو ماما پیالے نال پانی پہن دیا گلاسہ نال پانی پہ میں دیا مشکہ دی ضرورت ہوں دیا ہے جو انگلیاں تان کر کے ہوٹھا تے لے دیا بچیاں دی پیاس مجھ میں دیا مانتے کھلا دے میں نو اتنا دے ہو چاہ یا حسین یا حسین یا حسین الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین بن گیا تیرا محال ماتمانا جو میں چاندہ میری اصغر دے معیار تے پہنچے ہیں تو پہنچ گیا ہے، شابش بچے بیٹا مائک کھلا رکھ بیٹا جمیں آواز رومن لے دی وہ تیری حیاتی ہوئے جیدہ رہیں جمیں نہ دی آواز بدے انہیں اور تھوڑی جی مدد کریں جو میں چاہنا مکان آج بھی انہیں دیوان جمیں او چاندی ہے جیڑی پتر دے بعد دھوپاں تے مار گئی میں صدقے جوانی ہوگی سید مکان چلی بھائی اے تحری محمد دا سوال جو اتنا دے ہو چاہ اصغر دی پیاس بوجھ بنی تے کلمہ پڑھنا لے اتنی ہائی کریں جو لکھنا لگوا بن بنی شامی ہس کے آدن حسین تس سے آبو پوتر دے بہانے پانی پیندے ہو جیڑا تس سے او آپ منگے جدا کیا نے آپ منگے حسین چھوکے نے پتر دے انتر سموں چونکے آدن دادی نو حق منگنا پہ آیا تینو پانی منگنا پوسی اصغر تیرا حق منگنا میری فتح دا اعلان ہونا ہے کربلائے جو پانی مانگ جہان نو پتہ لگے میں کہنا اصغر حتہ تے بولے اصغر کوئی عیسیٰ تو نہیں گود میں بولے میدان میں بولے گا آخر یہ علی ہے اصغر بابے دے حتہ تے پیادے بابا پانی انج منگساں جیڑی ماں سنے ہویا نا جو میں پیتا کہ میں آ قیامت تائی ماں پترانو پانی دے دیا ایک واری ہائے ضرور کرے سے شبیر انج بچھائیے ماں دی چادر دے اتے سمایا ہے علی اصغر اجا ایک قدم پیچھا ہٹیں یا پتر چادر تے تڑپ گیا
آخری بندے تک شبیر کہو کیا دن اصغر ریت گرم ہے شہزادہ دے بابا پتہ نہیں ریت تا گرم ہے یا نہیں دسو میری ماں دروازے تے ویدی کلی ہے اصغر ویدی کلی آدھے جے او پئی ویدی ہے تو میرے تلو ماں دی چادر چال ہے منو گرم ریت تے سنا نبی میری ماں دے حق کے دعا کرے اور تینو پتر پیارے شبیر نو کوئی نر تینو پتر پیارے شبیر نو کوئی نر تیرے نو بخار ہوئے تو دوری دی رات سمدہ ہے انگارے آدھی مانے جلدے ریت تبتے دو باہر تے مٹی تے پتر سما کے آدھے نو ہون مانگ پانی اللہ مان اللہ مان اللہ مان بناو آئی تکال دو دن وطن دی فضا رو کربلا دی فضا جی آکھاں جی بال جی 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 حسننا ویرون حوصلے نال بانیان اشرا وڈے بھائی حوصلے نال پتر نصیب نے بیٹا رون دیو میرے نال رل کے کر دیو مدد ماتم واسطے انج ہک ہاتھ وات زمین تے اے او آوازے جائیں ملائک روائے احتیاج تو پاک مخلوق جائیں پرندے تڑپائے جائیں دریا دیاں مچھلیاں تڑپائیاں جائیں دشمنہ تو ہتھیار سٹائے این مٹی دے ہاتھ رکھ کے اصغر ترائے واری آکھے یا معاشر الناس بالماء انا عطشان الماء العطش الماء العطش لوگوں میں تسا میں پانی دیو لوگوں میں پیاسا میں پانی دیو ترائے وار اصغر پانی منگے اٹھا دیا گوڑیاں مٹیاں تے جا لگیا 10,000 ہمشی تلوارہ سٹ گیا دن شامی جھوٹ بول دین اے آدن باغی ہے باغی نہیں یا نبی ہے یا امام ہے یہ دیتا 6 مہینے آدھے بعد پہ بولے در جدا شامی آکے نبی یا امام ہے بولے علی اصغر بابے علوگلی ودائی السلام علیکہ یا ابا عبداللہ الحسین بابا جڑی جنگ چاچے تو نائی مکیوں میں مکا چھوڑی آئی اور جڑے فتوے لا کے قتل کرنا یا نوی من گئے نہیں تو سن یا نبی ہو یا امام شاباش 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 آفرین مرحبا جی آکھاں ہاتھ اچھا روی بھائی ہاتھ تیرا ہمیشہ ملاد روے بھائی سائی کارڈ بیٹا اتنا لمبا اتنے ہوا سے چینل ہو بڑا غریب دا غم کہیں دا محتاج نہیں ایتھو پنندہ حسین تو ایک منت کرنی ہے پورے محرم دی قیمت سمجھو اے گالج کپڑے اے بدے ہوئے ہاتھ ہیں دو بندے ہیں سوکھے کوئی نہیں بندہ میں ہزاراں دے مجمج بدی کھلا انہاں سارے ہیں بڑیاں دی طرفوں میرے بیٹے تو آڑے گئے میرا یقین ہے جیڑا حسین نو روندہ ہے وہ شراب تو نفرت کرے گا جیڑا شبیر دمات بھی ہوندہ ہے انہوں شرابی تو نفرت ہوندی ہے کالج یونیورسٹی دفتر ونجنا لے جے کہیں دا پتہ ہوئے نا بے غیرت شرابی ہے او دے ہوتے سلام نہ کیتا کرو دے گول بیٹھے نہ کرو شراب سیدانو بڑا رو آیا عباس دلان دے بعد شامی شرابہ پی کے سلطے بیار آئے آئے ہر کہتا دین آئی جو ہون جاگ مک گئی اللہ مان آفرین مرحبا جزاکم اللہ بھائی شاباش شاباش حرمت بھی شراب پی کے خیمے ستا بھی آئی اصغر دا استغاثہ سن کے فوج حل چل مچی ابن سعد دوڑیا پیر دی ٹھوکر مار کے آدھے اٹھی تے حملہ کرنا ہے تڑپیا کیوں کوئی غازی تو بڑا جرنیل شبیر لے آیا آدھے اے سارے نہ تو چھوٹا کام او کر چھوڑیا سر جڑا عباس ہی نہیں کیتا
6 ماہ دا بچہ ہے تے میدان اچ پہ بول دے جلدی کر اقتا قدام الحسین حسین دی قدام نو قطع کر چاچا جی اپنی زبان ذاکری ترجمہ کرنا جی میں بزرگ آ دیا اٹھی تے بچے نو تیر دا پانی پیوا تیرے مذہب چاہے بہت بڑا ثواب امام دی سنت ہے تیر بندے پڑھ دیں جو ایسا کیا تیر موک گئے ادوار جی 2-3 سال پہلے نا مولا دے حرم دے نال خدائی ہوئی ہے تلہ زہربیہ دے قریب سین بنا ہونے واسطے تو اتھو اتنے ہتھیار لدن جو لوگ حیران ہو کے آدھے لگ دے پورے عرب جو ہتھیار لے کے مولا یانا جتنے تیر لبن شبیر نو مار رہے تیر مکے کوئی نہ 34 سال دے قاتل چیخ کے ہائے کرے سے 34 سال دے قاتل 6 مہینے دے مقتول واسطے تیرہ چمو تیر چایا جیڑا جنگا ہے جو حیوانہ نو مریندہ ہے واہ بھائی واہ آفرین مرحبا ہاں ہون اوکھا مرلمہ صاحب دا آگیا آئے حسین لکھے ہوئے تو میرا ہاتھ ہے اے عام تیر جڑے جنگاں چوندے نا بھائی میں نے لکھے بیٹا وہ دے پیچھے لکڑی دی کہانی ہوندی ہے اگوں لوہے دا پھل ہوندے تے کچھ تیر ہوندے جڑے سارے لوہے دے ہوندے اے جڑا ترائے پھلا تیر یہ دی کہانی بھی لوہے دی تیر دے اگوں ترائے لگے ہوئے پھل بھی لوہے دے تے جیڑے پڑھائیں دے آن پتہ نہیں کہ میرا خیال ہے جتھے میں پڑھے شیعہ تڑپ کے آئے گی دیئے تے کرن دا ماحول تے ان سونا رومن آلے کہ میں لگرے سو جیڑے تیر پڑھائیں دے آنا او مولین اللہ نواتے آنا حلف دے کہ انسان نو نہیں مارنا چاہ قرآن شاباش کرو ماتم کرو شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی دیاں علی دیاں راجی جی نوکری ہے جی ہزار واری آکھاں جتنی مارا کھا دے ہم چاہو قرآن اے تیر کہیں انسان نو نہیں مارنا 34 سال دا قاتل 6 مہینے دا مقتول 72 گھنٹے دا دسا ایڈا بھارا تیرا مرندہ نا تے معصوم تے تاوی کافیہ بھارا تیر لوہے دی کمان 34 سال دا شرابی قاتل فوجی جو ودیا اے ٹبے تے چڑھیا تے دروازے تو اصغر دی ماں ڈٹھا ایک جملہ جڑا اس سال اس کہیں ممبر تو نہیں پڑھیا پڑھی جاما بی بی دوڑ کے خیمے چاہے پیٹ کے جہیز اللہ صندوق کھولیا بچو پیو دا دیتا یا تیر کمان چاہ کے دوپٹے نال کمر ودی دروازے تے گوڑی لا کے بی بی حرمل دا نشانہ لیا تے فضا آلیا نوا دیئے جلدی اجڑ دی پہیے بھر جائی جاگ پہی کرے دیا اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان بڑھنی ہے کربلا بڑھنی ہے جی آکھاں شاباش آفرین مرحبا شاباش آفرین مرحبا بھر جائی جانگ پہی کریں دی آئی دی کیوں ہاتھ جڑنا ہے بھر جائی جانگ پہی کریں دی آئی اٹھی چھڑی نہ لیا بھر جائی دا ہاتھ نہ کیا دیئے کہ پہی کریں دی ہے بی بی میں تیر انداز پیو دی تھی میں امراؤل کیس دی تھی میں نے پیو تیر اندازی سکھا کے جہیز تیر کا مار دیتا یہ تھاک نہ پہو وہ تمالیہ ہاتھ چھوڑ کر فرمایا وقدس کہنی تھی ہے امراؤل کیس دی حکوری وقدسہ کہنی تھی ہے امراؤل کیس دی تم امراؤل کیس دی تھی ہے میں حیدر قلار دی تھی عورتوں کو لڑن دی اجازتوں دی کہیں دی جرات ہائی میرے اکبر نو نیزہ مرندہ پردے دارہ نو جنگہ دی اجازتوں دی کہیں دی ہمت شاباش شاباش آفرین مرحبا جزاکم اللہ راکچہ تیر کمان میرے بھرا دی غیرت دا مسئلہ ہے شامی آنکھ سے نیڈا غریبا اصغر دی ماں بھی لڑ دی رہی جیو چھوڑ دے ماں ممبر ہو گئی چھوڑے حصہ دی مقام اے عطائی شبیر دی اممہ دی بھائی موبائل دے بچ پا نو محرم ہی ہر بندہ موبائل دے بچ پا بے ہاتھ آزاد کرو تے ماتم دی تیاری کرو یہ توڑے فوٹو ویڈیو بعد ایک بندے راسے آج نو محرم میں سیدان دے ویڈے جو ہائے دی اچھی آواز ہی نہیں آتی جو مال بہت پس ہے
رومنا چاندے تو رو نہیں پہ سکتے ہائے کرنا لیا جو آج پانی موقعہ تری جاگے ہارا ہو گیا ہے تو آج بھی کیمرے فوٹو ہر شاہ گھر رکھتے آج صرف گلیاں بجا رہے تھی اپنے گھر بن گئی مسلح تے غریباں نو رو تے ماتم کر اوکھی سطر آ گئی جدا آلی آکھے غیرت دا مسئلہ تیر کمان زمین تے سکیا او چادر مٹی تے چاکیا دیا اصغر میں فن تیر اندازی دا جان دیا قاتل دا ہاتھ پہ ادھر سندہ ہے متا تیر تیرے بابے نو لگ بجے اصغر تیر تیرے حصے دائے بابے نو لگن نہ دے میں ہون جب ماتم تے جوڑ گئے ہو تو اس کو بڑا مسائب میں کیڑا پڑا کاربلا دے شہیدان جا اصغر ہوئے جڑا تیر اگو نہیں آ تیر سامنے اصغر نو نہیں لگا اپنا گال ہاتھ تے اچھا کر کے اپنا گال اصغر تیر دے اگو رکھیا امام دا نوے علی اصغر واسطے تیر این لگا باروہ خون رو گیا دن زوبے ہاں منال ورید ہے الال ورید ایک کان تو دوجہ کان دائی رگا چیر کے تیر شبیر دے بازوے سے لگا اصغر لگدا تیر ویک کے گال پھیریا تمانو آدھے اماں میں کوشش تو کن کی دیئے پر میری گردن چھوٹی آئی تیر وہاں بھارا نہ روک ہاتھ بشک نہ روک ہاتھ جی میں دل لئی رو آخری مکان ہی کال تو صرف زلجنہ ہو سی کال تو مجلسہ حوصلی نہیں کال تو صرف ماتم ہو سی اگلے سال رو سی خان صاحب آجلہ ہو سی جہد نصیب جو ہو سی شبیر پہلے باں جو تیر گڑیا اچھی ہائے کی دیا شالہ بھرا ہوئی میں پھر گیا ادھے گھنٹے دا مضمون ایک جملے جو پڑھوا پہلے بازو چوں شبیر تیر کڑیا وات تیر چوں خطر کڑیا دریا دے کنارے تے بے کر روانہ لے اس اشاہ یہ نہ سمجھن تا کون سمجھے علی اصغر دی شہادت علماء کے مچھلی دی طرح بھائی کچھ نہ کیا ہے جنت کے نہ غصے نال بھی کیا ہی نہیں علی اصغر دے بہت ہی اصغر کو روانہ واسطے آیا اس ایڈے چھوٹے بال میں جنک دے بھی ہے متا اصغر دی ماں ہاتھ ملے اس مسائبے بھائی جان میرا خیال ہے ہون اگر کوئی کھلوتے ہیں بیٹھے جو کوئی راندہ ہے تو شامل ہو ویسی عراق دا ملک بسرہ شہر شبیر دی ازاداری دی مجلس عراق کی عالم پہ پڑھ دیا علی اصغر دا تیر ایک عورت آتی ہے میری جھولی ہے چھوٹا جے پوترائی بچہ روندائی میں آتی ہم چپ کرنا سنن دے پانی منگیا کہ میں آتا چپ کرنا سنن دے تیر لگا کہ میں ہاں چپ کرنا سنن دے پیو ہتھا دے کو آیا کہ میں ہاں بچہ بار بار رنگا عورتہ کی تھوڑی دیر بعد میرے نال ایک مستورہ بیٹھی جہندے برکے تے کھا گئی جہاں میں نے آکے جے اصغر نو رونے تو پتر میں نو چلے آج یہ میں روان دے پیارے جو پتر اس بی بی دے حوالے کیتا ماں دی جھولی جو رنگائی اس مستور کو چوپ کر گیا آج یہ مجلس مکی میں ہاتھ بدے شکریہ ادا کیتا تیری بڑی مہربانی او پتر میں نے واپس کر کے تے ہاتھ مال کے آدھی آئی شکریہ ادا نگار تو میرے نو رو دی رہی ہے میں تیرا کھڑے دی رہی ہے میں سوچے دی رہی ہے جھولیاں لی عمر تیرے کے جہت بننا ماتمی تیرا حد تسمیت ماتم واسطے میرے کے کیوں جو رہنا ہے تو میرے نور نہیں ہے میں تیرا کھڑے نہیں گئیا ہون حصہ کچھ بڑی ہونا ہے توڑا کچھ بڑی ہونا ہے پردے جو بیٹھی ہوئی ہونا بہنا دا جنہیں چھولے ہیں جو بھیرا کھڑے دیا میرا 25 منٹ دا مضمون اور رہتا ہے پر ہون کرے نا نتیجہ اصغر ترائے کام کیتے ہیں پہلے تڑپے ہیں مچھلی پانی تو باہر آوے پہلے تڑپ دی ہے جگہ تڑپن دی جورت مگونے وقت گھر بٹا بدلے دی ہے
جدا کروٹا نہ بدل سکے کدا منہ کھلیں دیئے کدا بند کریں دیئے اے ترائے کام پیو دے ہتھاں تے کر کے تے پتر مک گیا پیو دیاں تلیاں تے پتر مک گیا ادھا منٹ سائی کٹو کھاں بابا عیسیٰ سرکار اور کوئی سید آتا دادی دنات اجازت دے آج ایک روایت دا ادھا ٹکڑا اور پڑھا چاہ آج ایک اوکش روایت دا ادھا ٹکڑا اور پڑھا چاہ اتھا دے چاہی ودن ساتھ کا دمکہ ساتھ پچھا رضم بکا سلیمن لے امرہی انہ للہ و انہ الہ راجعون اسی پڑھ دیں سارے جو شبیر سوچے انہوں سنبا تو بچواما میں اکھا نال روایت پڑھی فارسی اردو مقتلج موجود ہے انہاں لکھے جیڑا تیر اصغر نو لگائی وہ دیا نوکاں تے زہر لگی ہوئی آئی میں تیری آئے دی قسم ہے جی شبیر زخم ڈٹھا ہے نا تک گلے اللہ زخم سینے دھر ٹردہ بھی آہا اس لے آجے نے ہند لے گی میریاں دھیاں مار بن رہے ایجل بابا حوصلے نال بھائی حوصلے نال بھائی حوصلے نال بھائی اصغر نو ایک واری تا لوگائی ونیا جدہ گھوڑے بھاج گئے وقت کون سننے سی جو کتے زکا رہا آ بیٹھن خیمے دے پیچھے تلوار گڈی نے لوئے جو آواز آئی ہے لڑ دے ہو یا حسین شاباش میرا بچہ لڑ دے ہو فرمایا نہیں اصغر دی قبر بنانا لفظ قبر آیا تلوار دی اکبر دے قاتل تے چلائے ہو اپنا بنائیا نے حسین قبر بنائی جیڑا ماں کفن پوا کے گھلے آئی او شبیر مکمل کیتا ایک کمیز لہا لیا جیڑا ماں کیا ہی پوائی ہوئے آئے وہ چاہت کیتا ایک بار یوں چاہ کے بھائی جائیں آنکھیں آئے حسین تیرا بھلا اینج کپڑے جدا کر کے کفن دا باندھ بنایا جنازہ تیار ہویا کھٹی ہوئی قبر نال پیو پتر دلاش رکھ کے فرمایا اللہ اکبر شاباش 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 آفرین مرحبا جزاکم اللہ اللہ دن جبرائیل عرش چھوڑ فرش تے جا وانج او میرے دین وسط حدفہ دے پتر مرا کے کلہ جنازہ کھلا پڑھ دے استاد دے پتر دے پچھے فرشتے آن دی صاف لوا نماز جنازہ یہ معصوم دی بہن مختصر رہن دیئے انہیں مختصر دی پڑھ کے شبیر پچھو پہ ویدے آن یا جبرائیل پر پیرن لا کیا دے دفن میں چکرا حسین آدن جلدی کیبا چھوڑ میں جانا میرا اللہ جانے جبرائیل ٹول گیا اپنے ہتھی چیخ مارے جتھے کوئی بندہ بیٹھا ہے اپنے ہتھی شبیر پتر دا جنازہ کا بارے چلا آیا جنازے سرانی دفن ہوندے نے پیرا لے پاسوں مٹی سٹنی شروع کی تھی ایک بوک سٹیا پیر دفن دو جنال زانو تری جنال شکام چوتھے نال اتھو تائیں اصغر دفن ہو گیا پھر چیرہ بوک بھرندے نیڑے لے بندے ہاتھ کم دن ہٹا گیا دن ایڈی گرم رہتے میرے ہاتھ پہ سر دے چیرہ اللہ مان اللہ مان اللہ مان شاباش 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 آفرین بھائی مر سید ابھی سرہ پڑھا چاہیے ٹور جاؤں پڑھا لی اصغر سی بہن دی حسرت کیونکہ توڑی تو خیر آئی ہون بچے برداشت نہیں پہ کر دے اجل یسکر دی فاوت برداشت نہیں شاباشو ماں باپ نو نصیب ہوا میرے بھائیو شاباشو میرے لیک بنتے شاباشو کمال گول دی تربیت توڑے ماں باپ دی خیر ہوئے جنہی ہو جائے ازادار پالن سردار صاحبہ شبیر چوتھی پنوی ماری مٹی پہ ہٹین دے آنی یا موڑ دیتے ہاتھ آیا تے اصغر دی ماں کھلیا دیئے پتر تو میرا ہی ہے منہ میں چدہ بناوا حسین آدن کانڈکار مطا کوئی لکھے حوصلہ مک گیا ماما کو لو پتران دیا اللہ شاندہ فن کرائیں داریا
मां कंड की थी एक है मेरी मर्जी नाल करेंदे हो साबरा दे सुल्तान जे अखी देवे जे अकबर जिया चा लिया चोला रखा असगर दी मां दे हत्थां दे मां डिठा जेड़ा चोला मंगयाई उदे तीर दा सुराख है उते पुत्र दा खून लगा होया है चोला चम के वादिया दिए असगर लाल मैं तो लोरियां ही नैन सुनाया आज ये दसा बचड़ा हो मैं तो राज खिड़ाया ही कोई ना आज ये सोना मनता भी न लाया हाँ नाल चोला लाके रो रो के खड़िया दिए पिया फजे लतारा हायो नेत चढ़सी पे मुर्ग बोले सेन बोली मामूल मुताबिक हाय करबला हाँ का राजना रुके न कर मातम आजा भाई घर ताई रो बाजार चलो गलियां चलो नाम दिया था दिया सगर बचड़ा मैं तो मन ताई नैन लाया असगर वादा होया बाकी जिंदगी धुप्पा ते गुलार छोड़े सा शबीर अगे टुरे ना असगर दी मां पीछे टुरी ना हाथ रोकण दा हक सा ना मिन्नत करे सा बजरा आधा मिनट में सुन ते मैनू एदी सतर आखा ओदे बाद क्यों दिल लई मातम करेंदर में एक बारी हाथ डाक शबीर अगे मादर सगीर पीछे ते बहन ओदी आदी आई मेरा भिरा पानी पीवन गया है जदा पता लगा सो बाबा वाला अपने खैमे दौड़ गया बाबा मेरा असगर पानी पी आया है शबीर आदन ठंडी हवा लगी इस भिरा साम गया आज ये त्रीजी रात दा समझा कोई ना जे आज सब गया तो मैं फिर लोरी देनी गल करके मासूमा पींगे दी लाहन पिए शबीर समझन खाली झूला झुला दिए हुसैन अगुआ के लाहन अपलई बीबी नू बोल पवन लगे निके निके हाथ बाबे अगे बन के आ दिए अल्लाह दे नाम है रखना लाते असगर दे मुंह को कपड़ा या हुसैन करो मातम जितनी बार आखो जितनी बार खान लिया गिरा दिया अल्लाह देना असगर दे मुंह को कपड़ा जदा के अल्लाह दे नाम ते कपड़ा हटा गरीब कपड़ा हटाए जिठा मासूमा फिरा कोई नहीं खून वाला चोला भी गज भी आए शबीरा देना मैनू गल ना ला पीछा हट गए बाबे गया हाथ बन गया दिए मैं को गल ना लावे मेरा वीर खुश गया है मेरे दौर लाओ मेरा कतल में बहना देवर नहीं मातम हुसैन ये मैं कुंगल न लाओ मेरा वीर मर गया है मेरे दौर लाओ करेंगे मातम कभी मैं जिंदे दौड़ दिए कभी